اپنا کہتے ہیں محبت۔ ذرا دیکھو کیڑا جڑا جے بھی ہاتھ لے کر کے بیٹھا ہوا ہے، ہمیں وہ اپنا کہتے ہیں محبت، ہو ہمیں رکھتے ہیں نظروں میں عنایت، ہو ہمیں رکھتے ہیں نظروں میں عنایت، وہ پتھر مارنے والوں کو دیتے ہیں دعا اکثر، کوئی لاؤ مثال ایسی شرافت ہو تو سی ہو، کوئی لاؤ مثال ایسی شرافت ہو تو۔ میرے دوستوں میں آج دی رات پسند نہیں کرانگا کہ کوئی انسان جو میں آئے ہوئے چلا جائے۔ میرے دوستوں میں چاہوں گا آج دی رات احمد بن کے جاؤ، جدو گھر جائیے پچھلے گناہ بخشوا کے جائیے، آقا دے وفادار غلام بنندہ عہد پکا کر کے جائیے۔ میرے دوستہ تکے میں حق ادا کر سکتے ہیں آقا دی غلامی دا، اوہ اس سونے نے بکھا برداشت کیتیاں، تیرے سکھاں دیاں دعاواں کیتیاں نے، آج سونیاں کوٹھیاں رب نے تانوں دیکھنیاں نصیب کیتیاں، صدقہ اس سونے دا جنہیں جھوپڑی وچ گھر رکھ کے اپنا، جنہیں کچا گھر رکھ کے اپنا تیرے واسطے دعا کیتی ہے، آج تین وقت دے کھانے پیٹ بھر کے کھانے پیا، صدقہ اس سونے دا جنہیں خود فاقہ برداشت کیتا ہے پر امت واسطے خوشحالی دیاں دعاواں کیتیاں۔ حضرت انس دے اگے جس ویلے کھانے رکھے گئے چیخاں نکل گئی، انس بن مالک دیا، شاگرداں نے پوچھا قبلہ کیوں روندے ہو؟ فرمایا یارا تساں کھانے رکھے نے میرے اگے، میں نے حضور دا گھر یاد آ گیا، مہینہ مہینہ چلہ نہیں سی بلدا میرے سونے دے گھر، روزانہ کھجوراں دے ہوتے چند کھجوراں تے دودھ دے چند گھونٹ دے ہوتے گزارا کرنا، تے سرکار فرمان دے سن کدیو وقت آوے گا جدو تواڈے دسترخوان تے کھانے ہی کھانے ہوانگے، تے صحابہ کہندے سن آقا ادو تے اسی بڑے شان والے ہوانگے، تے میرے آقا کہندے سن ادو شان والے نہیں ہووگے اج بڑی شان والے ہو۔ وہی ہو گیا میرے بھائیہ، ساڑھے گھر پکے بن گئے، ساڑھیاں خوراکاں اچھیاں ہو گئیاں پر ایمان دے ہو جذبے کمزور ہو گئے، مسیطاں کچیاں سن نمازی پکے سن، اج مسجدہ دے اندر میرے دوستو اے سی لگ گئے، لیکن بے نمازیاں دی کثرت لوگاں نے دیکھی، کدی میرے آقا دا زمانہ مقدس سی، جدو پارے شونی صفہ بھی مسجد دے اندر نہیں، جدو پارے شونی تے میرے آقا نے نماز پڑھانی، حضور دی پیشانی تے کیچڑ لگ جانا، پر میرے نبی نے نماز نہ چھوڑنی، صحابہ نے جماعت نہ چھوڑنی، اج مسجدوں دے اندر ہر چیز دا تحفظ موجود ہے، کوئی انسان آکے میرے دوستو اللہ دے گھر دے اندر 5 وقت با جماعت حاضری دینا بھی گوارا نہیں کردہ، انہوں اپنے سیاست آن دی روڈ یاد ہے، اے جی روڈ میرے فلانے ایم پی اے نے بڑھائی ہے، پر انہوں اپنا چہرہ آئینے چوہے کے یاد نہیں آندہ کہ میرا چہرہ نبی دیاں دعاواں دے صدقے سلامت، اچھی بولو تیرے تے میرے چہرے بگڑ جان دے بھائی جے میرے نبی دیاں دعاواں نہ ہوتی، تیرے تے میرے چہرے سلامت نے تے آمنہ دلال دیاں دعاواں شامل، اچھی بولو او سونے دیاں دعاواں شامل،
जिन्हें अपने दुख उठा के भी तेरे वास्ते सुखों की दुआ की है। वेखते सही जरा जाके अज तेनों अपने सियासतदानां दी सियासी जेलां बड़ियां नजर आंदियां ने, थाने कचहरी दियां गल्लां करन वाले हो। ओए तेरा यार कोई थाने कचहरी चला जाए, सारी जिंदगी शुक्रिया अदा करना है कि औखे वेले मेरे काम आया है। तेनों मैं दसा मेरा नबी साडे वास्ते कितनियां कहता कट गया है। कदी सोचेगा सोचेगा मेरे दोस्त तेरा दिल खून दे आंसू रोएगा, अपनी गफलत ते शर्मिंदा हो जाएगा कि मैं आका नाल की सलूक कीता है। यारा तेरे वास्ते ते सरकार ने शोबे अबी तालिब 3 साल दी कैद कटी है। एवें दी कैद भाईजान अडियाला जेल दे अंदर भी नहीं है। एवें दी कैद ते मेरे दोस्त लखपत दी जेल भी नहीं है, गवांटानामो पे दी जेल भी नहीं है, अबू गुरैब दी जेल भी नहीं है। एक ऐसी कैद है मेरे दोस्तों कि शोबे अबी तालिब नो मेरे आका वास्ते सब जेल करार दिता गया। मेरा आका कल्ला कैदी नहीं, हुजूर दियां छोटियां बेटियां भी कैदी, मेरे नबी दी बीवी भी कैदी, मेरे आका दे यार भी कैदी, मेरे सरकार दे सियाबा भी कैदी। जिस वेले शाम नूं मुसलमानां दे बच्चे रोंदे, काफिर अपने घरां विच खुशियां मनांदे ने, वेखो ते सही साडे खुदावां दे दुश्मन किवें रोंदे पे ने। मेरे दोस्तों ऐसी कैद साली, मेरे दोस्तों ऐसी तकलीफ वाला आलम जिथे बारिश ना बरसे ते पीवन दा पानी नहीं मिलता, जिथे धुप लग जाए ते लुकण दी जान नहीं मिलती, जिस जगह दे उत्ते सर्दी लग जाए ते कपड़े ढांपण दे नहीं मिलते, ऐसी जगह मेरे दोस्त सर्दियां विच गर्म कपड़े ना मिलन, और गर्मियां में ठंडा साया ना मिले। 3 साल गुजारे ने, कोई 1-2 दिन की गल नहीं है। ऐसा दौर के जदों मेरे नबी दियां छोटियां बेटियां हजरत बीबी फातिमा ज़हरा ते हजरत बीबी उम्मे कुलसूम दोवें बेटियां सोने दियां आके दामन पकड़दियां ने ते दामन पकड़ के आंदियां अब्बू सानू भुख लगी है, अब्बा जी साडा गला खुश्क हो गया है। ओए बेटियां वाले हो अपने गिरेबाना में झांक के मैनू इतना दस दे वो जदों यार तेरी ते मेरी बेटी आके आखे अब्बा मैनू भुख लगी है, अब्बा मैनू बड़ी प्यास लगी है। कदी सोची आई प्यो दे दिल ते की गुजरती है ते मेरे सरकार ने सुनना अखा तू आंसू निकल आने। अपनी बेटियां नू उंगली दे नाल पकड़ के शोबे अबी तालिब दा चक्कर लाना, उस वादी का चक्कर ला के मेरे हुजूर ने दरख्तों के पत्ते चुनने, जेड़े दरख्तों के पत्ते मक्के की हवा उड़ा के लै आंदी है। जदों पत्तियां की झोली भर लैनी सोने नबी ने, फिर मेरे मुस्तफा करीम ने बेटियां नू बिस्मिल्लाह पढ़ के खवाना। खाओ मेरिया बेटियां बिस्मिल्लाह पढ़ के, आसमान के फरिश्तियां दियां चीखां निकल गई, जन्नत दियां हूरां रोईयां ने। ओ मेरे मौला कौमे मूसा नू भुख लगी सी, तू मन ते सलवा उतार दिता। कौम ईसा नू मेरे मौला तू मायदा आसमानी उतार दिता। तेरे यार दी औलाद भुखी बैठी है, मेरे मौला तेरे महबूब दी छोटियां धियां भुखियां बैठियां ने। मेरे मौला जन्नत दे खाने तू क्यों नहीं उतारदा? ते रब फरमांदा है तुसां सारे मेरी रजा पे वेख दे, मैं यार दे सबर दी अदा पे वेखदा। उस वेले मेरे नबी ने दुआ मंगी है, अपने वास्ते नहीं मंगी है मेरे दोस्त, तेरे वास्ते मेरे वास्ते अपनी उम्मत वास्ते क़यामत तक के आने वाले लोगों वास्ते हुजूर ने दुआ की है। मेरे मौला मेरी औलाद की भुख का बदला देना चाहना, मेरी उम्मत की भुख ते प्यास नू दूर फरमा दे। एवें ते नहीं कहना दीवाना कि हमें वो अपना कहते हैं, मोहब्बत हो तो हो हमें रखते हैं नजरों में, इनायत हो। अरे वहाँ मुजरिम को मिलती है पनाहे भी अताएं भी, मदीने में जो लगती है अदालत हो
تو ایسی ہو مدینے میں جو لگتی ہے عدالت ہو تو مزہ نہیں آیا اتنا سارا اجتماع ہے آواز تھوڑی ہے آج تے حضور دی مہربانی آندہ یقین تے ایمان سینے میں رکھ کے آقا دی نعت پڑھ تیرا بیڑا پار ہو جائے ہمیں وہ اپنا کہتے ہیں محبت ہو ہمیں رکھتے ہیں نظروں میں ہو میرے سرکار مدینہ میں علام کیوں بھل جائیے دے سانانو جنہیں اپنی اولاد دے دکھ ویک کے بھی تیری تے میرے واسطے سکھ دی دعا کیتی ہوئے کلی اتھے گل ختم نہیں ہوئی قید دے دن مکے ایویں نہیں مکے اس قید دیاں بکھاں تے پیاساں دیاں تکلیفاں تو میرے نبی دے چچا جناب ابو طالب دا وصال ہو گیا او میرے نبی دے دکھ ونڈن والا حضور دے درد ونڈاون والا چاچا ٹر گیا میرے سرکار نے دیکھے آئے اجے حضور دے آنسو تھمے نہیں کہ میرے نبی دے وفاواں دی پیکر بیوی جناب خدیجہ ٹر گئیاں میرے دوستو پورا سال میرے نبی نے ہوتا نہ رکھیا عام الحزن اے محمد واسطے تے غم دا سال آ گیا ہے کہ میرا چاچا بھی ٹر گیا اور میرے درد ونڈاون والی بیوی بھی چلی گئی ہے اس ویلے میرے آقا نکلے طائف دی وادی وچ آئے اللہ تینو لے جائے عرب ذرا جا کے منظر ویکھی طائف دے ٹھنڈے علاقے جتھے عرب والے عیاشیاں واسطے سیراں واسطے جان دے میرا نبی اتھے تبلیغ واسطے گیا ہے تے جا کے میرے رحمت عالم نے جدو سردارانو دعوت دیتی ہے انہاں میرے نبی دی گلتے لبیک نہیں آکھیا بلکہ اپنے نوکرانو بھیجیا کہ معاذ اللہ انہاں مار مار کے انہاں دکھ دے دے کے تو کڑ دے وہ جس ویلے میرے سرکار مدینہ دے قدمات تے پتھر مارے جا رہے ہیں میرے دوستو زید بن حارثہ نال جدو پتھر مار دینے حضور دے پیران دے ہوتے تے پیران وچ خون نکل نکل کے میرے نبی دی جتی نل چپک گیا ہے میرے سرکار دے قدم جتی نل چپک گئے نے آپ دے نالے نے مقدس قدمہ نل چپک گئے حضور دی حالت دیکھ کے حضرت زید بن حارثہ کہنے نے اوے لجپالا ہن تینا واسطے بد دعا کر دے جنہ دے ظلمات دی انتہا ہو گئی ہے میرے آقا کہنے نے تینو پتہ نہیں میں زحمت بن کے نہیں آیا میں تے رحمت بن کے آیا ہوں کیا تینو پتہ نہیں ایک کلمہ نہیں پڑھن گے تے کی ہویا انہاں دیاں نسلاں چو کوئی آ کے پڑھ لوے گا میرے نبی دیاں نظراں تینو ویکھ دیاں پیاں سن قیامت تک دے غلاماں نو ویکھ دیاں پیاں سن کہ کیڑا کیڑا میرا غلام ہے کیڑا کیڑا میرا پیارا ہے کیڑا میرے نال پیار کرن والا ہے تواڈے واسطے میرے سرکار نے دعا کیتی ہے میرے لجپال تے کریم آقا نے غلامو اس ویلے حضور دی اس حالت نو دیکھ کے آسمان دے فرشتے کے اندر میرے مولا قوم نوح اپنے نبی نو ناراض کرے تے غرق ہو جائے قوم موسیٰ اپنے نبی نو ناراض کرے تے غرق ہو جائے میرے مالک قوم سمود اپنے نبی نو ناراض کرے تباہ ہو جائے قوم عاد تباہ ہو جائے تے تیرا نبی ہوئے سارے نبیان دا سردار ہوئے ویکتے صحیح مولا اندے کپڑے خونو خون نظر آندے پہنے میرے مولا اندے دشمنانو اجازت دے اندے دشمنانو ہلاک کر دئیے مالک نے فرمایا جاؤ میرے یار تو پوچھو کی کہنے دے جو آکھن کر دے وہ میرے سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے علامہ ملک الجبال ملک العرش ملک الماء پانی والا اگ والا پتھراں والا فرشتہ ہاتھ جوڑ کے کھڑا ہویا ہے قبلہ اجازت دے ہو انہاں نو مار دئیے پر میرے آقا دو عالم فرمان لے لے فرشتے ہو لوٹ جاؤ میں زحمت بڑھ کے نہیں آیا میں تے رحمت بڑھ کے آیا تے میرے نبی نے دعا کی دی ہے اللہ مہد قومی فَإِنَّهُمْ لَا يَعْلَمُونَ اے میرے اللہ میری قوم نو ہدایت عطا فرما انہاں نو پتہ ہی کوئی نہیں میری شان کی
इन्हों पता ही कोई नहीं मेरी शान की है। वो सोना नबी जी ने पत्थर मारन वालों भी दुआवां दित्तियां, बल्कि बाज ने ते भी लिखिया ताइफ दी वादी में जदों पत्थर मारने सनाका नो, उन्हां विचों एक बंदे ने आख्या हुण करेगा तबलीग दोबारा, एवें पत्थर मार के हुजूर दे कदमां ते कहंदा है मुहम्मद अगर मैं तेरे नेड़े होना वा ते तैनूं ताकत मिल जाए, इख्तियार मिल जाए मेरे ते की करेगा? ते मेरे नबी ने फरमाया है अगर तुम मेरे नेड़े आवे मैं तेनू सीने ला लो। इस वास्ते ते किसी ने तर्जमा किया है कि पत्थर मारन वाले यार जे मेरे वल आए आसीने न लावा में तेरा ते सीधा जन्नत जाए। मेरे सरकार मदीना ने उलाम मेरे लजपाल ने ते उस वेले भी तेरे वास्ते दुआवां फरमाइयां, उस वेले भी तेरे वास्ते दुआवां कीतियां ने। ते अज वादा करके उठ जदों तक जिंदा रहेगा आका दी नौकरी करदा रहेगा, बोल इंशाअल्लाह, उची बोलो इंशाअल्लाह। तेरी बद अमली नूं देख के कोई बेदीन ते कोई बद अमले ना आखे कि सुन्नी बद अमल होंदे ने, तेरे रवैये नूं देख के कोई इंसान ना आखे कि सुन्नी नमाज़ां नहीं पढ़दा, सुन्नी जनाब आला अपना रवैया चंगा नहीं रखदा। बल्कि अज तो बाद जदों तू जाए पंज वेले दा नमाजी बन के चेहरे ते सोने दी सुन्नत सजा के एवें दा कोई गल करन लगे ते ओनू जवाब दे कि तुझसे और जन्नत से क्या मुनकर, तुझसे और जन्नत से क्या निस्बत रे मुनकर दूर हो, तुझसे और जन्नत से क्या निस्बत रे मुनकर दूर हो। हम रसूलुल्लाह के जन्नत रसूलुल्लाह की, हम रसूलुल्लाह के जन्नत रसूल। मेरे सरकारे मदीना ने वाला अपने अमल नू ऐसा बना, अपने रवैये नू ऐसा बना कि तेरे अमल नू वेख के खैरा नू पता लग जाए नबी दा नौकर पिया। थके तो कोई नहीं थके तो उच्ची आखो सुभान अल्लाह। मेरे दोस्त ए याद रख कि तू ते मैं एक दिन दुनिया छोड़नी है, इस तू पहले के पैगाम आ जाए खुदारा ऐसी अच्छी तैयारी करके कब्र दे अंदर तेरा माहौल बेहतर होए। आज गवर्नमेंट 1 घंटा बत्ती बंद कर देवे, हब्स वाले कमरे दे अंदर घंटा कोई बैठ नहीं सकता। कदी एवें सोची कि तेरे कमरे तो 10 गुना ज्यादा छोटी कब्र होनी है जिथे तू बड़ी मुश्किल नाल उठ के बैठ सकता है, ते उस जगह दे उत्ते कोई ऐसी चीज नहीं जड़ी तेनू आसूदगी अता करे, सिर्फ इको चीज है ओ नबी दी गुलामी है। उची बोलो सुभान अल्लाह। मेरे दोस्त ते मेरे आका ने जीवन दा भी वल दस्या है, सानू दुनिया तो जावन दा भी वल दस्या। मेरे आका ने फरमाया जिंदगी इंज गुजार कि तेरे ते खुदा राजी होए, दुनिया तू जिस वेले जावे उदों तेरे ते खुदा राजी हो। मेरे दोस्ता इस रात का फलसफा भी यही है कि तेनू ते मैनू अपना अंजाम याद होना चाहिए है। आ तेनू लजपाल ते करीम आका दा सफर आखरत सुनांदा जावां, जिस वेले मेरे लजपाल ते करीम आका दी जिंदगी ते मेरे दोस्तों जाहिर जिंदगी दे आखिरी अयाम आए। मेरे दोस्तों ना बीमारी दे दिनां विच आका ने फरमाया है बुलाओ मेरे बिलाल। बिलाल आया है, फरमाया बिलाल तेरे नबी नू बड़ा सख्त बुखार है, जा यारा 7 खूहां दा पानी लाया। मदीने दे 7 खूहां दा पानी इकट्ठा किया गया है। जदों मशक भर के ले आई गई मेरे आका कहंदे ने मैनू उठा के बिठाओ, ते सरकार नू बिठाया गया। सरकार मदीना फरमांदे ने मेरे ते पानी पा देओ। जदों पानी पाया ते बुखार दे अंदर फाका होया। फरमांदे ने जा बिलाल
مدینے والے نو آواز دے اج آخری واری محمد دی گل سن جاؤ اج تو بعد میں تواڈے نال کوئی خطاب نہیں کرنا اج آخری واری میری گل سن لو میں اپنی زندگی دا آخری خطبہ دینا ہے جدو بلال روندے روندے مدینے دیاں گلیاں میں صداواں دینے پہل میرے دوستو تے جس ویلے مدینے دے لوگاں نے سنی روندے کرلان نے مسجد نبی وچ کٹھے جنہاں نو جگہ نہیں ملی باہر کھڑے نے حضور نے علی نو بلایا جناب عباس نو بلایا دوواں دے کندھے تے ہاتھ رکھ کے میرے نبی گئے ایسی حالت ہے حضور دے پیر زمین دے اتے میرے دوستو لکیراں مار دے جا رہے ہیں میرے سرکار نو اٹھا کے مسجد نبی والے جایا جا رہا ہے جدو سونا بیٹھا ہے جا کے منبر دے ہوتے آقا نے بڑا خطبہ دیتا عظیم خطبہ دے کے کہندے نے گواہ ہو جاؤ دین مکمل کر چلے گواہ ہو جاؤ دین مکمل ہو چلے تاکہ میرے آقا دی نظر کیونکہ دیکھ رہی سی کہ کوئی آئندہ آکے کوئی کانا دجال اے نہ کہندہ پھرے کہ شریعت ناقص تھی میں انہوں کامل کرنا آیا کوئی جھوٹا مدعی نبوت نہ آئے قوم گمراہ نہ کرے میرے آقا فرماندے نے دین ناقص نہیں میں کامل دین دے کے چلے ہوں میرے سرکار نے خطبہ دیتا خطبے دے اینڈج فرماندے نے اچھا بھئی بیلیو ایک مہربانی اور کرو کسے میرے تو حق لینا ہوئے میرے تو حق لے لو میرے تو حق لے لو میں اپنی امت رو سبق دینا ہے کہ اساں کسے دا حق کھاون والے نہیں ہوندے اساں تے حق لوٹاون والے ہوندے اچھی بولو اساں حق لوٹاون والے ہونے ہو جس ویلے آپ نے بار بار آکھیا اس ویلے حضرت عکاشہ بولے قبلہ دل نہیں کردہ کہ میں منگا دل نہیں کردہ کہ بدلہ منگا صرف تیرا حکم ہے میں نو مجبور کردہ پہ آئے اس واسطے منگ رہے آؤں بدلہ ایک جنگ دے موقع دے ہوتے جا رہے سا لجپالا میری سواری توڑی سواری دے نال آئی میں تے چاندہ سا سواری قریب کر کے تیرے جسم نو بوسا دے وہاں لیکن میرے آقا میری سواری جدو توڑے قدمان دے نال توڑے جسم دے نال انہیں رگڑ کھا دی حضور تو سا کوڑا مارنا چاندے سو تو سا شاید میری سواری نو کے پرے ہٹے لیکن میں نو لگ گیا سی میں نو بڑی تکلیف ہوئی ہے لجپال میں نو بدلا دے وہ اج میں کوڑا ماراں گا ہوئے تے بدلا میرا پورا ہو جائے آقا کہندے نے جا بلال او کوڑا میری بیٹی فاطمہ زہرا دے گھر دے اندر جا کے لائے آ جنم بلال روندے روندے سیدہ فاطمہ دے دروازے تے آئے دروازہ کھڑکایا اندروں آواز آئی ہے مندد کلباب کون دروازہ کھڑکاون والا تے آپ کہندے نے اہل بیت دا نوکر بلال آیا ہے میرے دوستوں تے اس ویلے سیدہ پشتیہ نے جی چاچا بلال کیا کھڑا ہے اکھے سیدہ او سیدہ سرکار نے کوڑا منگوایا ہے تے او کوڑا سرکار مدینہ لجپال تے کریم آقا نو ایک منلے نے مار کے بدلہ پورا کرنا سیدہ دی آنکھاں جو ہنسو نکل آئے میرے بابا دی تے طبیعت بھی بڑی علیل ہے آپ نے دو میں بچیاں نو دیکھے آؤ جب مسلح دے ہوتے حسنین لیٹے ہوئے حسن تے حسین نو اٹھا کے سیدہ کہہ دیا اٹھو میرے شہزادے ہو کیا ماں واسطے کچھ کر سکتے ہو دو میں کہندے نے اماں تو جان منگ جان بھی دے دے وانگے اماں تیرے حکم تے جان بھی مار دے وانگے فرمایا پھر ایک کوڑا لے جاؤ جا کے اس صحابی نو آکھو تو انو ایک کوڑے دے بدلے باویں 100 مار لوے لیکن میرے لجپال نو کوڑا نہ لگن دے آجے میرے ابا جان دی طبیعت علیل ہے جدو جنت دے سردار دوڑے تے حضرت کاشا دے کے پہلی واری آکے ہاتھ جوڑ کے اندھنے چاچا جی جتنا دل کردہ ہے سانو مار لو چاچا جی عمرہ چھوٹیاں نے پر دل بڑے وڈے نے ساڑے این کرو ساڑے نانا نو کچھ
نہ آکھو اس واسطے کئی نہ دی تکلیف ساڈے تو ویکھی نہیں جانی جس ویلے دوویں شہزادیاں نے التجا کیتی ہے حضرت عکاشہ کہندے نے جی نہیں بدلا تے حقا تو لے آ جائے گا تے میرے دوست صحابہ اٹھے حضرت ابو بکر عمر عثمان علی عشرہ مبشرہ منتاں کر رہے ہیں یارا دولت لے لو پیسے لے لو پر آقا نو کچھ نہ خود ذرا سرکار دی حالت دے ویکھو لیکن عکاشہ کہندے نے نہیں جی بدلا سرکار تو لے آ جائے گا آقا کہندے نے ہٹ جاؤ پرے اج بدلا لین دیو آؤ عکاشہ مار مینو کہندے نے آقا جی ادو میں کمیز نہیں سی پائی بدلا پورا دے ہو جے دینا ہے کمیز لا دے ہو میرے سرکار نے گریبان دے دھاگیاں نو کھولے آئے تے صحابہ دی آنکھاں چوں آنسو دیاں برساتاں ہو گئیاں نظرہ چک گئیاں نے اے منظر دیکھن دی اکھاں وچ تاب کوئی نہیں حضور نے کمیز اتارے آئے کمیز اتار کے کہندے نے لے عکاشہ اج مار محمد نو اج مار جتنا تیرا بدلہ پورا ہو جائے اس ویلے میں نو دس دے کہ میرا بدلہ پورا ہو گیا ہے یہ تو حضور نے گردن تھلے کی تھی ہے حضرت عکاشہ دی نظر سونے دی مہر نبوت دے ہوتے پئی ہے یارا ہاتھ وی چکوڑا گر گیا ہے دوڑ کے سرکار نو اپنے بازوਆਂ وچ لے لینے حضور دی کمر دے بوسے لئی جا رہے ہیں تے روئی جا رہے ہیں تے کہندے نے آقا میری کی جرت ہے میں نبیان دے سردار نو مارا میری کی اوقات ہے میں نبیان دے سردار نو مارا میں تے ایک دن توڑے تو سنیا سی جیدہ جسم محمد تے جسم نہ لگ جائے گا اس انسان نو جہنم دی آگ کتی نہیں جلائے گی میرے کل کوئی بہانہ نہیں سی اس واسطے اج بہانہ بڑھایا ہے تاکہ توڑے جسم نال میرا جسم لگ جائے رب کریم میرے تے بھی جہنم دی اگنو حرام کر دے میرے سرکار نے فرمایا ہے گواہ ہو جاؤ جن نے جنتی دیکھنا ہوئے میرے عکاشہ نو ایک لو میرے سرکار مدینہ نے اولاؤں او رحمت عالم اپنے صحابہ دے درمیان آپ نے آخری وصیتاں جو امت نو کی تیان الصلاة تین واری فرمایا نماز نہ چھوڑنا وما ملکت ایمانکم اپنے نوکران تے ظلم نہ کرنا النساء اوے اپنی عورتاں دا حق نہ کھانا یہ تین وصیتاں میرے سرکار نے کی تیان میرے لجپال نے تین وصیتاں کی تیان اور انہاں وصیتاں تے عمل کرنا حضور دے غلاماں دے ذمہ ہے حضور دے غلاماں دی ڈیوٹی ہے آقا دے فرمان تے عمل کیتا جائے کیونکہ ساڑھے آقا دی زبان ساڑھے واسطے قرآن مل کے پڑھ اگر آقا دی گل نو سچا مننا ہے کسے دی زبان خاموش نہ روے اللہ تینو مدینے لے جائے اللہ بار بار گنبد خضرا دیا زیارتہ نصیب کرے میرے آقا دی زبان کسے اور دا بیان چنگا نہیں کسے اور دا بیان میرے اس لجپال تے کریم آقا دے غلام حلالی اولاد دی نشانی ہوندی ہے پیو دی گلتے عمل کر اونچی بولو حلالی بیٹا ہوئی ہوندہ ہے جو پیو ماں دی وصیت پوری کر تے سچا امتی بھی ہوئی ہوندہ ہے جو اپنے نبی دی وصیت پوری کر تے میرے آقا دی وصیت نماز پوری کرو گے انشاءاللہ اونچی بولو انشاءاللہ میرے دوست میرے نبی دی وصیت غلامہ دے نال اچھا سلوک کرنا ہاں تے اے آقا دا درس کاش کہ آج قوم نو یاد ہوئے تے کدی اے نوکر تے غلام تے کدی اے ورکر لوگ تے نو اس حال دے اندر بے یار و مددگار نظر نہ آمن آج مالک نوکر دے ہوتے انج حق سمجھدا ہے کہ چاہے ان دی عزت اچھالے یا انہوں گالیاں دے انہوں کوئی حق نہیں بیچارے نو دفاع دا سنو
حضرت عبداللہ ابن مسعود فرماندے نے میں نوکر نو مار رہا سا تے میرے پچھو میں نو آواز آئی او ابو عبداللہ رک جا جدو پلٹ کے دیکھیا تے میرے نبی آ رہے تے سرکار نے میں نو آ کے فرمایا ابن مسعود یاد رکھ اگر تو ایندہ مالک ہے تے کوئی تیرا بھی مالک ہے تو اینو سزا دے سکتا ہے تو تینو بھی سزا دے سکتا میں کہا حضور نے غلطی کی تھی فرما غلطی کی تھی اینو معاف کر تینو رب معاف کر دے گا پوچھا جی کتنی 2 دفعہ غلطی کرے تھے پھر فرما 2 دفعہ معاف کر میں کہا جی 3 واری 4 واری پوچھتا گیا جدو میرا اسرار ودیا نا تو حضور نے فرما دہاڑی 70 واری بھی غلطی کرے تو معاف کر دیا ہاں کاش کوئی ایسا پیار تے محبت والا ماحول میرے تے تیرے معاشرے وچ آ جائے تے